سنیے قرآن، اللہ نے قرآن مجید کے اندر عظمت والدین نکتی میں بیان فرمایا. اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ. ان ساری آیات پاک کے اندر اللہ کریم نے والدین دی عظمت رو بیان فرمایا. کون ہے بے والدی بار کا جو عرض کرنے آؤ میرے نبی دی بار کا جو والدین دی عظمت رو پوچھئے. میرے نبی کریم علیہ السلام دے متھے تے ایک دن ابو جہل نے پتھر مارے تے سرکار دا خون نکلے تے نبی کریم علیہ السلام روندے روندے کعبے چ آگے. کعبے دی دیوار نال ٹیک لگا کے نبی کریم علیہ السلام سارا دن روندے رہے تے عرض کردے نے کعبے والے دیکھ مارا کھا کے آیا. آج میری امی کوئی نہیں جنوں جا کے حال سناوا. آج میرا باپ کوئی نہیں جنوں جا کے حال سناوا. نوجوانوں ادھر شام دا ویلا تے چاچا امیر حمدہ شکار کر کے واپس آئے تے نوکرانی آپ دے سامنے کھانا رکھ دی رون لگ پئی تے امیر حمدہ فرمان لگے تو رونی کیوں ہے؟ کہنے لگی میں کعبے کو گزری سا محمد کلیاں بیٹھ کے پیاروں دا سی تے چاچا امیر حمدہ نے فرمایا کیوں پیاروں دا ہے؟ کہنے لگی سنیا ابو جہل نے مارے آئے تے چاچے امیر حمدہ نے کھانا نہیں کھاتا. جا کے ابو جہل دے متھے تے کماؤن ماری تے او دا سر پھاڑ کے کعبے چے آگے آگے نبی کریم علیہ السلام نو سینے نال لگایا تے عرض کردے نے سونے رونا میں تیرا بدلہ لے آیا. ربی لکھتا نبی کریم علیہ السلام نے چاچے دے بازو چھوڑا دیتے تے سرکار فرمان لگے چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میری ماں زندہ ہوندی میں ویکھدا لوکی مینوں یتیم سمجھ کے کیویں مار دینے آج کدے بھی میرا باپ جودا ہوندا میں ویکھدے لوکی مینوں کیویں مار دینے پر میں کی کراں میرا باپ بھی کوئی نہیں آج میری امی بھی کوئی نہیں. نوجوانوں عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینے ماما والے اے ماما دے گلے اسے فریاد لے جاتے پر مویاں ماما اے والے رو رو اے آپے چپ کر جا